رابی آیا آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر کوئی ایسا عمل دسو اللہ جنت دے قریب کر دے، اللہ جہنم تو دور کر دے، اللہ جنت دے قریب کر دے۔ اوے اونا لوگاں دے دل اندر کتنی تڑپ سی اللہ دی جنت اندر جان دی، اونا لوگاں دے دلاں دے اندر کتنا ڈر سی جہنم دے کولو بچن دا، اونا لوگاں دے دلاں دے اندر کتنا خوف سی اللہ دی پکڑ دا، اونا لوگاں دے دلاں دے اندر سی اللہ دی پکڑ سخت ہے، اوے اللہ دی پکڑ بہت ڈاڈی ہے، اللہ دا پکڑ بہت بڑی سخت ہے۔ جیڑا اللہ دی پکڑ اندر آ جائے وہ بندہ چھٹ نہیں سکتا، اور جیڑا اللہ دی پکڑ اندر آ جائے وہ بندہ بچ نہیں سکتا۔ اے رابی کہنے لگیا اے اللہ دے پیغمبر کوئی ایسی گل دسو، کوئی ایسا باز کرو، کوئی ایسی گل دسو، ایسا عمل دسو اسی اللہ دی جنت دے قریب ہو جائیے، اللہ جہنم دے کو دور کر دین۔ میرے پیغمبر نے فرمایا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعبد اللہ ولا تشرکو بہ شیئا، فرمایا اے رابعہ تو اللہ دی عبادت کر، اللہ رب العالمین دے سامنے جھک جا، نمازاں پڑھ، اللہ دی عبادت کر، رب العالمین دی عبادت کر، ولا تشرکو بہ شیئا تے اس مالک دے نال شرک نہیں کرنا، اس مالک دے نال شرک نہیں کرنا۔ اوے رب دی عبادت کر، اللہ تینوں جنت دے قریب کر دے گا، تے جے تو رب دے نال شرک بھی کریں گا، رب دی عبادت بھی کریں گا، تے تیری عبادت دا کوئی فائدہ نہیں ہے۔ جتے میرے پیغمبر نے عبادت دا حکم دیتا ہے اوتھے نال ارشاد فرمایا اللہ دے نال شرک بھی نہیں کرنا، اگر عبادت کرنی ہے تے نال شرک بھی نہیں کرنا۔ ادھر لوگ اللہ دی عبادت کیتی جا رہے ہیں، نال شرک بھی کیتی جا رہے ہیں، ادھر لوگ جناب سجدے بھی کیتی جا رہے ہیں، اللہ دے نال شرک بھی کیتی جا رہے ہیں، ادھر لوگ قرآن بھی پڑھی جا رہے ہیں، نال شرک بھی کیتی جا رہے ہیں، ادھر لوگ جناب اللہ بھی کیتی جا رہے ہیں، رب دے نال شرک بھی کیتی جا رہے ہیں۔ میرے پیغمبر نے فرمایا ہے اوے رابعہ تعبد اللہ تو اللہ دی عبادت کر، ولا تشرکو بہ شیئا اور اس مالک دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ دوسرے نمبر تے کیڑا کام کرنا ہے وَتُقِيمُ الصَّلَاةِ، دوسرے نمبر تے اللہ دے نماز پڑھنی ہے، نمازی بن جا، نماز نو ادا کرنا ہے، وَتُؤْتِيَ الزَّكَاةَ اور تیسرے نمبر تے زکوٰۃ ادا کرنی ہے، وَتَصِلُ الرَّحِمَ چوتھے نمبر تے صلہ رحمی کرنی ہے۔ میرے پیغمبر نے نا اے باتاں بیان کر کے فرمایا اے رابعہ انہاں گلاں دے اوتے عمل کر، رب تینوں جنت دے قریب کر دے گا اور جہنم دے کولوں تینوں دور کر دے گا، اور میری اٹھنی دے نکیل چھوڑ دے، میری رسی اٹھنی دی رسی نو چھوڑ دے، مینوں جان دے۔ اس واسطے کہنا دے لوگو اے دے تو اے پتہ چلے میرے پیغمبر اگر سفر اندر بھی ہوندے سن، اللہ دے پیغمبر نے لوگاں نو دین ول بلایا، اللہ دے پیغمبر نے لوگاں دے نال دینی رہنمائی کیتی ہے، اللہ دے پیغمبر نے لوگاں نو دسیا کہ نہ دے لوگو رب دی عبادت کرنی ہے، اللہ رب العالمین دے نال شرک نہیں کرنا۔ اے سن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام، میرے پیغمبر دے چچا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول آئے، آ کر کے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علمنی شیئا اسأل اللہ، اے اللہ دے پیغمبر مینوں کوئی ایسی رہنمائی کرو، مینوں کوئی ایسی چیز دسو جہدے نال میں اللہ تعالیٰ دے کولوں سوال کراں، مینوں کوئی ایسے کلمات سکھاؤ میں اللہ دے کولوں سوال کراں۔ اے اللہ دے رسول مینوں کوئی ایسیاں گلاں دسو جہڑیاں گلاں میں بیان کراں تے اللہ دے کولوں سوال کراں۔ اللہ دے پیغمبر نے فرمایا اے چچا کالا صلی اللہ العافیہ فی الدنیا والآخرہ، اے میرے چچا اللہ دے کولوں عافیت دا سوال کرے اگر اللہ دے کولوں عافیت دا سوال کرے اگر کھینا دے لوگو اوے جنہاں نو عافیت مل جائے، جنہاں نو دنیا اندر جنہاں نو آخرت دے اندر عافیت مل گئی، سمجھو